حضور فرماندے نے روزہ رکھن والے نو جنہ ثواب ہے اینا ثواب روزہ کھلان والے نو نہیں. ان سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو صحابہ دے اجتماع وچ اے بیان فرمایا نا، ایک غریب جا صحابی اٹھیا، عاشق تے بڑے بڑے ثواب تے حاصل کرنا چاہتے ہیں، پھٹے پرانے کپڑے تے غریب اٹھ کے یاد بن کے آندا، حضور اجازت ہوے تے عرض کرا ایک سوال. حضور فرمایا بیان کر. غلام آندا حضور تسی فرماندے ہو روزہ کھلان والے نو نہیں ثواب ملے گا جنہ روزہ رکھن والے نو ثواب ہے. حضور جے تہاڈا کوئی غلام غریب ہوے روزہ کھلا ہی نہ سکے، افطاری کرا ہی نہ سکے، لجپالا زندگی دے اندر غربت نے ڈیرے ڈالے ہون، حالات ٹھیک نہ ہون، حضور تہاڈی امت کثرت نال غریب ہونی ہے، حضور تہاڈی امت کثرت نال مساکیناں نال بھری ہونی ہے، غریباں نال بھری ہونی ہے. لجپالا وچ بڑے بڑے غریب نے اندر تانگاں لگیاں ہون گیاں. کاش اسی بھی مسلماناں دا روزہ کھلائیے، اسی بھی مسلماناں نو جمع کریے، اسی بھی ثواب حاصل کریے، اسی بھی برکت حاصل کریے. اوے غریبو اپنے مقدراں تے ذرا ناز کرو. ایک غریب صحابی نے سوال کیتا، میرے نبی نے جدو جواب ارشاد فرمایا، لجپالی فرمائی، کرم نوازی فرمائی، مہربانی فرمائی. غلام دا سوال سنو ذرا. لجپالا جے طاقت نہ ہوے روزہ نہ کھلا سکیے، اسی تے اس ثواب کو محروم رہ گئے. کئی تہاڈی امت غریب اس اجر کو محروم رہ گئے اور روزہ کھلا نہیں سکدے، کھانا پکا نہیں سکدے، افطاریاں تے بلا نہیں سکدے. اے لجپالا تہاڈی امت دے غریب کی کرن. میرے کریم نبی وضحا دے چہرے والے، واللیل دیاں زلفاں والے، حامیم دے کنڈلاں والے، یاسین دے سیریاں والے، والامرکہ دی جان والے، یاسین دے دندان والے. اوے لوکو ید اللہ دے گورے گورے ہتھاں والے میرے نبی یوہا دے لب کھول کے سرکار نے کی فرمایا، اے میرے غلاموں رمضان دا مہینہ ہوئے، غریباں دے دلاں دے اندر تانگ لگی ہوئے، میں اپنے مسلمان براہماں دے روزے کھلاواں. اگر وہ طاقت نہیں رکھدا افطاری کران دی، طاقت نہیں رکھدا کھانے پکان دی، اے صحابہ او کھجور نالی روزہ کھلا دے وے، اللہ پھر بھی انہوں روزہ رکھن والے جنہ اجر و ثواب عطا فرما دے وے. غلام دیا کمیں چانسو آ گئی. آمدہ لجپالا جے تیرا کوئی غلام، حضور تواڈا کوئی غلام کھجور بھی نہ کھوا سکتا. امت کے اندر اج بھی بڑے بڑے غریب نے، امیر لوگ جدو افطاریاں کراندے نے بڑی دنیا چلی جاندی ہے، امیر بڑے کھانے پکائے ہون گے. اوہ لوگوں بڑی دنیا امیر لوکاں دے گھراں وچ پہنچ جاندی، لیکن غریب دعوتاں دے دے کے بھی بلان لوگ نہیں جاندے. کہن گے انہیں کی پکایا ہونے، پر تینوں اے نہیں پتا امت مسلمہ دے غریب دے نیڑے جا
کے افطاری کرنا رب راضی کنے رسول راضی کنے ہون گے تو نبی دے اس امت دے غریب دا خیال کیتا ہے رب تیرا خیال بڑا رکھے گا زندہ حضرات امت مسلمہ کے اندر بڑے بڑے غریب نے ہن سنو ذرا حضور دی بارگاہ دے اندر غلام کھڑے حضور جواب ارشاد فرما رہے ہیں حضور نے فرمایا غلاماں جے تسی افطاری کران جوگے نہیں کھانا پکان جوگے نہیں او روزے دار نو کھجور نہ روزہ کھلاؤ اللہ تو روزہ رکھن دا ثواب عطا کرے گا اوہ لوگو اگو غلام دی اکھاں چانسو آ گئے آندے سونیا جیڑا کھجور کھوان جوگا بھی نہیں حضور جڑا کھجور کھوان جوگا بھی نہیں او کی کرے او تے اس ثواب کو محروم رہ گیا میں صدقے جاواں آمینہ دے لال تو میں صدقے جاواں امت دے غم خار تو میں صدقے جاواں اللہ دے حبیب تو امت دے طبیب تو میرے نبی دی رحمت جوش میں آ گئی فرمایا صحابہ جے کھانا پکان جوگے نہیں لنگر کھوان جوگے نہیں میں آکھیا کھجور کھوا لو تو آکھیا کھجور کھوان جوگا بھی نہ ہوئے اے میرے صحابہ دو گھٹ پانی پیا دیو تے روزے دار دا روزہ کھلا دیو رب پھر بھی روزہ رکھن والے جنہ تانوں ثواب عطا فرما دے گا اور میرے نبی کریم دے غلاموں کتنی مہربانی میرا نبی نے غریباں تے کی کتنی لچ پالی ساڈے تے حضور کر گئے نے کتنی کرم نوازی فرما گئے نے اج میں جمعہ المبارک دے موقع تے تانوں اے درس دیاں گا غریباں دے گھر وچوں پیغام آ جائے رکیا جے نا ضرور جایا جے پتہ نہیں غریب کی غربت ہے حضرات اگر تو انکار کرے تو تیرے نال زندگی دے معاملات کو کیسے ہو جان غریباں نو نہ کریا جے غریباں دے دسترخوان سجا دیا جے تواڈے بیٹھن نال غریباں دے دسترخوان سج جان گے اور تواڈے بہن نال غریباں نو عزت و شرف حاصل ہو جائے گی او آکھن گے اج امیر بندہ میرے گھر آیا ہمسایا میرے گھر آیا گلی محلے دے لوگ آئے نے عزت محسوس کرے گا اوے غریباں نو عزت تساں دینی ہے پھر ویکھیا جے میری تواڈی عزت نو اللہ چار چاند لگا